حال ہی وچ اک ایسی خبر سامنے آ رہی ہے، پورا ملک اوہدے تے حیران ہے۔ دسیا ایہہ جا رہیا ہے کہ تحریک لبیک پاکستان دے سربراہ سعد رضوی دے گھر دے وچ کروڑاں روپیہ، سونے دیاں اٹاں تے قیمتی گھڑیاں اوہ برآمد ہوئیاں۔ اگر ایہہ خبر درست ہے تے ایہہ محض اک خبر نہیں ہیگی، بلکہ فیر اک بہت سنجیدہ سوال ہے کہ آخر ایہہ اینی ساری دولت آئی کتھوں ہے؟ اک مذہبی رہنما جیہڑا اپنے آپ نوں عوامی نمائندہ اور دین دا علمدار کہندا ہے، اوہدے گھر دے وچ اینا وڈا خزانہ آیا کتھوں؟ سوال ایہہ وی اپنی جگہ اہم ہے کہ سعد رضوی دا جیہڑا ہیگا ہے، اوہ ذریعہ آمدن کی ہے؟ کی ایہہ سارا کچھ چندیاں دا پیسہ ہے جو عوام نے مذہب دے ناں تے اوہناں نوں دتا ہے؟ اچھا، ہن سوال اک ہور ہے، اوہ ایہہ وی ہے کہ ایہہ کی اسلام دی خدمت ہے؟ کیا کسے دے پیو نوں مار دینا ایہہ اسلام دی خدمت ہے؟ کیا قانون نافذ کرن والے اداریاں دے اتے اس طرح دا ظلم کرنا، کی ایہہ مذہب کہندا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ وی ڈائریکٹ شروع کردے ہاں تاکہ جو خبراں نیں، جو اپڈیٹس آئیاں نویاں، اوہ تہاڈے تک پہنچائیے۔ تے ولاگ شروع کردے ہاں۔ حال ہی وچ اک ایسی خبر سامنے آ رہی ہے کہ پورا ملک اوہدے تے حیران ہے۔ دسیا ایہہ جا رہیا ہے کہ تحریک لبیک پاکستان دے سربراہ سعد رضوی دے گھر دے وچ کروڑاں روپیہ، سونے دیاں اٹاں تے قیمتی گھڑیاں اوہ برآمد ہوئیاں۔ اگر ایہہ خبر درست ہے تے ایہہ محض اک خبر نہیں ہیگی، بلکہ فیر اک بہت سنجیدہ سوال ہے کہ جیہڑا میرے خیال چ پوری دی پوری قوم دے ذہن دے وچ گونجدا پیا کہ آخر ایہہ اینی ساری دولت آئی کتھوں ہے؟ اک مذہبی رہنما جیہڑا اپنے آپ نوں عوامی نمائندہ اور دین دا علمدار کہندا ہے، اوہدے گھر دے وچ اینا وڈا خزانہ آیا کتھوں، کیویں پہنچیا؟ ٹھیک ہے، ایہہ بہت سارے سوالات نیں جیہڑے لوکاں دے دماغ چ چلدے پئے نیں۔ سوال ایہہ وی اپنی جگہ اہم ہے کہ سعد رضوی دا جیہڑا ہیگا ہے، اوہ ذریعہ آمدن کی ہے؟ کی ایہہ سارا کچھ چندیاں دا پیسہ ہے جو عوام نے مذہب دے ناں تے اوہناں نوں دتا ہے، یا ایہہ کوئی ایسی رقم ہے جیہڑی بیرون ذرائع توں دتی جا رہی ہے، جیہڑا پاکستان دے اندر جیہڑا نا اوہ انتشار پھیلاؤن واسطے یا مذہبی جذبات نوں مزید جیہڑا نا اوہ اگ دین واسطے دتے جاندے آ؟ سمجھوں باہر اے گل کہ اک مذہبی رہنما دے گھر اینا سارا پیسہ کتھوں آیا؟ کروڑاں روپیہ دیاں جیہڑیاں گڈیاں نیں، اوہ وی اوہ استعمال کردا ہے، قیمتی زیورات نیں اوہدے کول، سونا وی رکھدا ہے۔ تے فطری طور تے ایہہ سوال ہر خاص و عام دے ذہن چ آ جاندا ہے کہ آخر ایہہ پیسہ آیا کتھوں؟ کون فنڈنگ کر رہیا اس چیز دے بارے چ؟ کی پاکستان دے وچ انتشار پھیلاؤن دی؟ وی جدوں ضرورت سی اودوں ایہہ نکلے نہیں، جدوں ہن ضرورت نہیں رہی اودوں باہر نکل گئے۔ اچھا، ایہہ وی دیکھیا گیا ہے کہ پچھلے کچھ دناں توں مذہب دے ناں دے اتے ملک بھر دے وچ ہنگامے، جلاؤ گھیراؤ، پولیس اہلکاراں دے اتے حملے، سرکاری املاک نوں نقصان، ایہہ سارے واقعات تسی دیکھے نیں کہ کس طرح سرکاری املاک نوں نقصان پہنچایا گیا۔ فیر انتشار دے نتیجے دے وچ اک بہادر پولیس افسر انسپکٹر شہزاد نواز، اوہ اپنی جان دی بازی لا گیا۔ اوہ اپنے فرض تے مامور سی، امن بحال کرن دی کوشش کردا پیا سی، فیر وی اوہ محفوظ نہ رہیا۔ بچے سکول نہیں جا سکے، مریض ہسپتال نہیں پہنچ سکے۔ کی چلدا کی پیا؟ اوہ جیہڑا شہید ہے، اوہدے پچھے تن معصوم بچے نیں، دو بیٹے ہے، اک بیٹی ہے، جنہاں نوں تاں شاید اس چیز دا وی پتہ نہیں ہیگا کہ اوہناں دے والد دا آخر قصور کی ہے۔ اچھا، ہن سوال اک ہور ہے، اوہ ایہہ وی ہے کہ ایہہ کی اسلام دی خدمت ہے؟ کیا کسے دے پیو نوں مار دینا ایہہ اسلام دی خدمت ہے؟ کیا قانون نافذ کرن والے اداریاں دے اتے اس طرح دا ظلم کرنا، کی ایہہ مذہب کہندا ہے؟ اس طرح دیاں چیزاں دے اتے مذہب دا استعمال کر کے ملک نوں نقصان پہنچانا، اپنے شہریاں نوں نقصان پہنچانا، سرکاری املاک نوں نقصان پہنچانا، ایہہ دراصل پوری دنیا دے وچ دین دا چہرہ داغدار کرن دے مترادف نہیں ہیگا؟ تحریک لبیک پاکستان نے خود نوں ہمیشہ ناموس رسالت دے محافظ دے طور تے پیش کیتا ہے، لیکن ایہناں دے احتجاج، دھرنے، پرتشدد مظاہرے کچھ ہور ہی نیں۔ اوہ کہانیاں ہور ہی طرح دیاں سامنے آندیاں نیں۔ 2017 دا فیض آباد والا دھرنا، اوہ وی تہانوں یاد ہونا کہ پورا اسلام آباد مفلوج ہو گیا سی۔ 2021 دے وچ اوہ وی منظر تسی دیکھیا، سڑکاں بند سی، پولیس اہلکار شہید کر دتے گئے، عام شہریاں نوں محصور کر لیندے۔ حتیٰ کہ 2021 دے وچ سیالکوٹ واقعے دے وچ اک سری لنکن شہری پریانتھا کمارا، اوہنوں وی ہجوم نے بے دردی نال قتل کر دتا۔ اور فیر مذہبی نعرے وی لائے جاندے۔ پاکستان نوں دہشت گردی تے مذہبی انتہا پسندی دی تصویر دے طور تے ہی پوری دنیا وچ دیکھیا جاندا ہے۔ ہن اگر سعد رضوی دے گھر دے وچ واقعی اینی وڈی تعداد دے وچ جیہڑا نا اوہ رقم برآمد ہوئی ہے، سونا ملیا، تے سوال ایہہ وی بہت سنگین ہے کہ ایہہ واقعی چندے دے پیسے نیں جو عوام نے ایمان اور محبت دے جذبات دے کر کے دتے سی؟ کی واقعی ایہناں پیسیاں نال اوہناں نے گڈیاں خریدیاں نیں تے اینیاں ساریاں جائیداداں بنائیاں نیں، یا فیر جیہڑا وی انتشار برپا کیتا گیا اے، اوہ ایہناں پیسیاں دے کر کے کیتا گیا؟ رہی سہی ہن کسر، دیکھو ہن پاکستان دی اگر گل کریے، ایہہ ملک پہلے ہی معاشی دباؤ، دہشت گردی تے انتہا پسندی دی وجہ توں بہت کجھ برداشت کردا پیا اے۔ اوہدا بوجھ ہجے تک اے۔ اور اس طرح دے حالات دے وچ مذہب دے ناں دے اتے سیاست کرنا یا تشدد کرنا، ایہہ ملک نوں مزید پچھے دھکیلن والی گل ہوندی اے۔ جدوں غزہ، شام یا کشمیر دے مسلماناں دے اتے ظلم ہوندا پیا سی، اودوں تاں ایہناں مذہبی جماعتاں نوں یاد نہیں سی ہیگا کہ اسیں باہر روڈ تے نکل کے دھرنا وی دینا اے۔ جدوں امن معاہدہ قائم ہو گیا تے باہر آ گئے۔ بیسکلی اس جماعت دا باہر آن دا مقصد یا جیہڑا اوہناں دا موٹو سی، اوہ سمجھ چ نہیں آ سکیا کہ وجہ کی بنی، مطلب کس چیز نے اینا اکسایا کہ جی باہر سڑکاں تے نکلنا تے پاکستان نوں نقصان پہنچانا۔ سانوں ایہہ چیز سوچنی ہوئے گی کہ مذہب دے ناں دے اتے سیاست کدوں تک کراں گے؟ اسلام تاں کہندا اے کہ جی امن قائم کرو، برداشت کرو تے انصاف دا درس دیندا اے۔ لیکن اگر کوئی تنظیم یا رہنما اسلام دے نام دے اتے تشدد کرے، نفرت یا ذاتی مفاد کرے یا ذاتی مفاد واسطے کاروبار کرے، تے فیر اوہ دراصل دین نہیں ہوندا، اوہ فیر اک خاص مقصد ہوندا اے۔ اوہ خاص مقصد تہانوں پتہ ہی اے فیر۔ سعد رضوی ہووے یا کوئی ہور ہووے، اگر جیہڑے ایہہ الزامات جیہڑے اوہناں تے لگے نیں، اگر اوہ درست نیں، تے قانون نوں فیر اپنا راستہ جیہڑا نا اوہ اختیار کرنا چاہیدا اے تے مزید دھوکا نہ دتا جاوے اور نہ ہی ریاست جیہڑی اے اوہ کمزور ہووے۔ ایہہ وقت اے کہ آپاں بحیثیت قوم فیصلہ کریے کہ کی آپاں نوں دین نوں سیاست دے وچ استعمال کرنا چاہیدا اے یا دین نوں اپنے ذاتی مقاصد واسطے استعمال کرنا چاہیدا اے۔ بس ایہی اے فیر کہ بحیثیت قوم آپاں نوں ایہہ چیز دا فیصلہ کرنا چاہیدا اے کہ آپاں آخر کدوں تک دین نوں سیاست وچ لے کے آندے رہواں گے۔ اللہ تعالیٰ آپاں نوں اس چیز توں بچاوے اور اللہ تعالیٰ پاکستان دا حامی و ناصر ہووے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔